ہیر تے رانجھے دی پہلی ملاقات۔ باہم کلام رانجھا او ہیر۔ اٹھی ستیا سیج اساڈڑی توں، لما سسری وانگ کی پیا ہیں وے۔ سکھیں لدھیا میڈڑی سیج اتے، توں تاں کون کوئی آ رہیا ہیں وے۔ میں تاں 60 سہیلیاں نال کھڑی، توں کون کوئی ایہا تیہا ہیں وے۔ اوے اٹھ کے دے جواب مینوں، ہویوں نگڑا بوڑ توں کیہا ہیں وے۔ بریاں دناں دیاں تیریاں پھیریاں نیں، گھراڑے مارنے نوں خوب ڈھیا ہیں وے۔ کوئی لمڑا پد ہے تد کیتا، ہویوں تھک کے مردیاں جیہا ہیں وے۔ راتیں کتے انیندرا کٹیوئی، کھا کے گھوک ستوں ٹک بہیا ہیں وے۔ سنجی ویکھ نخسمڑی سیج میری، چمڑ پیوں توں ہو کے لہیا ہیں وے۔ اکے تاپ چڑھیا یا جن لگو، اکے ڈین کسے بھکھ لہیا ہیں وے۔ وارث شاہ توں جیوندا گھوک ستوں، اکے موت آئی مر گیا ہیں وے۔ ہیر دا رانجھے تے مہربان ہونا۔ کوکے مار ہی مار تے پکڑ چھمک، پری آدمی تے قہروان ہوئی۔ رانجھے اٹھ کے آکھیا، واہ سجن، ہیر ہس کے تے مہربان ہوئی۔ کچھے ونجھلی کن دے وچ والا، زلف مکھڑے تے پریشان ہوئی۔ بھنے وال چوٹی متھا چند رانجھا، چشم کجلے وچ غلطان ہوئی۔ صورت یوسف دی ویکھ تیموس بیٹی، سنے مالکے بہت حیران ہوئی۔ نین مست کلیجڑے وچ دھانے، جیویں ترکھڑی نوک سنان ہوئی۔ اوہنوں ویہدیاں ہیر نوں خوشی ہوئی، بار بار قربان قربان ہوئی۔ روپ جٹ دا ویکھ کے جاگ لدھی، ہیر وار گھتی سرگردان ہوئی۔ خوشی نال اوہدا جثہ پھل گیا، جیویں پھلکے توں وڈی نان ہوئی۔ آ بغل وچ بیٹھ کے کراں گلاں، جیویں وچ قربان کمان ہوئی۔ عشق حسن اسوار میدان چڑھ کے، ہیر لٹ لئی پشیمان ہوئی۔ جیہڑا زور سی اپنے حسن والا، سبھا چھڈ کے وچ فرمان ہوئی۔ بھلا ہویا میں تینوں نہ مار بیٹھی، کائی نہیں سی گل بے شان ہوئی۔ وارث شاہ نہ تھاؤں دم مارنے دی، چار چشم دی جدوں گھمسان ہوئی۔